ارسلناک الا رحمۃ للعالمین. اللہ سبحانہ فرماتا ہے سونے نے سارے جہان واسطے رحمت بڑھائے. حضور سراپا رحمت، سراپا رحمت. اور یہ بھی یاد رکھو باقی انبیاء بھی رحمت، لیکن وہ رحمت لے کے آئے مدینے والا رحمت بن کے چلو گا. بولو سبحان اللہ. میں سمپل ایک ترجمہ اور کر دینا سی. درود تاج پڑھنے ہیں نا یا حفاظ پڑھتے ہیں، علماء پڑھتے ہیں، یہ عوام سنتی رہتی ہے صاحب تاج والمعراج والبراق والعرب. یہ جڑا درود تاج ہے نا ان دے اندر آندا ہے نافع بنائے والغمائے والقحط والمرض والحلم. ایمان کا کہنا درود تاج سارا ترجمہ ہے اس سے آیت کریمہ رحمت للعالمین کا سارا ترجمہ اگر پڑھنا چاہتے ہو کہ درود تاج پڑھو. ایویں لوگ اعتراض کرتے ہیں کہ سنیے یہاں سے گرو کھڑ لیا درود پاک. یاد رکھو یہ درود تاج ہے ہی نہ باقار. یہ پڑھ دے جاؤ کہ قرآن دی انشاءاللہ تفسیر سامنے ہوتی جائے. اچھی بولو سبحان اللہ. آقا علیہ السلام نے غلاموں میں پہلے جملہ ایک بولے ہے کہ سارے نبی رحمت لے کے آئے، مدینے والا رحمت بڑھ کے آیا. اور یہ بھی یاد رکھو باقی نبی صرف اپنی امتوں واسطے رحمت، مدینے والا سارے جہاں واسطے رحمت. باقی نبی صرف اپنے زمانے واسطے رحمت. میرے مصطفیٰ کریم علیہ السلام صبح قیامت تک ہی نہیں، قیامت والے دہاڑے واسطے بھی حضور رحمت بن کے چلو. اس واسطے ترجمہ کر رہے ہیں کہ رحمت آ گیا سونا. سارے نے مل کے پڑھنا کہ رحمت آ گیا سونا. بیدیسی اجڑے وسا گیا سونا. سارے پڑھو دیسی اجڑے وسا گیا سونا. میں رحمت آ گیا سونا. سارے پڑھو دیسی حضم کیتی جاتے ہیں. میں چلو اور ڈھیٹ جابی پڑھ لیں. کوئی اٹھا اتے سا گایا یارو اٹھا اتے سا گایا. دنیا دی نگری نو سونا کرنے آباد آیا. رب دی نگری نو سونا کرنے اجڑے وسا گیا سونا. پڑھیے دیس اجڑے وسا گیا. بچ نمازاں دے روز بچ نمازاں دے روز رو رو کے ہتھی دوزخ بجھا گیا. اچھی بولو ہتھی دوزخ بجھا گیا. دس حلیمہ نے تیری کلی نو کیویں جنت بنا گیا سونا. بولو سبحان اللہ. سونے تمہیں جہنم واسطے رحمت بنایا. باقی نبی تھی خود رحمت لے کے آئے نا. ایمان نہ کہنا میرے مصطفیٰ نبیوں واسطے بھی رحمت بڑھ کے چلوا گا. نبیوں واسطے بھی رحمت بڑھ کے آئے. میں ایک دو مثالہ پیش کرنا انشاءاللہ منظر واضح ہو جائے گا. آئیے سنیے اللہ کا قرآن. اللہ خالق کائنات نے فرمایا انی جاعل فی الارض خلیفہ. میں زمین چپڑا نائب بناؤں گا. آدم علیہ السلام کی تخلیق ہوئی ذرا پیچھے رہ گئی. توجہ چاہیے. میں زمین چپڑا نائب بنانا چاہتا ہوں. مشورہ کنا نال ہویا سی؟ یہ فرشتیاں نال مشورہ ہے. کنا نال بھائی؟ فرشتیاں نال. فرشتیاں نے جواب کی عرض کی تھی. قرآن فرماتا ہے قالوا اتجعل فیہا من یفسد فیہا. کہنے لگے مولا کریم بندہ نہ بنا، بڑا ظالم اسی، بڑا خونی اسی، بڑا تباہ کاریاں بربادیاں. گل فرشتیاں نے ٹھیک ہے. ویکھ لو گلی گلی لڑائی روپیے روپیے بلا معاذ اللہ قتل و غارت. ایک ایک زمیناں تو پتہ نہیں خاندان اجڑ رہے، تباہی تے بربادی ہو رہی. گل تے فرشتیاں نے ٹھیک سی، لیکن میرے رب نے فرمایا انی اعلم ولا تعلمون. فرشتوں تسی نہیں جانتے جو میں جانتا. اللہ نے فرمایا جو میں جاننا تسی نہیں جانتے. گویا رب نے ساڈے عملاں دی پردہ پوشی فرمائی. جواب بڑا لاجواب. اللہ فرماتے فرشتے چپ کر جائے. تہاڈا مشورہ اپنے کول رکھو. جو میں جاننا تسی نہیں جانتے. مانا اللہ نے پردہ پوشی کیتی ہے. رب نے گویا فرمایا اسی فرشتوں تہاڈی نظر فسادیت تے جاتی ہے، میں خدا دی نظر ملادیت تے جا رہا ہوں. سارے فساد کرنے والے نہیں ہون گے، سلام پڑھنے والے ہوں گے. سارے اعتراض کرنے والے نہیں ہوں گے،
मिलाद मनावन वाले भी होंगे तुसी देख रहे हो जानिए शराबियां तबाहकारियां करने वाले पर इन्हां विच गंजी शक्कर भी होएगा बोलो ना उच्ची साथ इन्हां सनाताड़ी अजमेरी भी होएगा इन्हां खाजा अजमेरी होएगा गौसिया जिलानी होएगा इन्हां विच मेरे मुस्तफा भी जलवागर होंगे सारे बंदे अल्लाह ने फरमाया मैं बंदा बना जब आदम अलैहिस्सलाम ने रब ने बनाया 60 गज का ढांचा बाबे आदम का कद सी 60 गज ते जदों आप दे ढांचे च रब ने रूह फूकी ना ते ਤੁਹਾਡੇ मेरे बाप आदम अलैहिस्सलाम दी नजरां उठियां बाबा आदम खुद गवाही देते मैं सबसे पहले जमीन वाल नहीं तकिया फरमाया तेरी शम्सो कमर बरगो समर मुंजा चटक कुछ नहीं देखा मैं पहली नजर तकिया अल्लाह दे अर्श सुभान अल्लाह अल्लाह दे अर्श ने फरमाते ने नूर दे अरफा नाल कोई सोना जिहा कलमा लिखिया है सुभान अल्लाह जी बोलो मुसलमानों सुभान अल्लाह कह अल्लाह दा प्यारा बंदा पूरी नस्ल इंसानी दे बाप दे उस्मानी अजीज जिन्हां दी औलाद दे अंदर अंबिया इकराम भी जलवागर हुए आदम अलैहिस्सलाम फरमाते ने मैं सबसे पहले जदों तकिया नजर तो इला कवाए में अर्श मैं अल्लाह दी अर्श दी पेशानी तकिया है उस पेशानी ते बड़ा सोना नूर दे फरा लिखिया सी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूल नबियों के कलमे नसीब हुए सानू अर्श वाला कलमा रब ने अता फरमाया आदम अलैहिस्सलाम ने तकिया ते हैरान हो गए अर्ज करते ने मौला एडा बुलंदियों ते सारी कायनात ऊंचा एडा सोहना ए तेरे नाम दे नाल किदा नाम लिखी तेरे नाम दे नाल किदा नाम लिखे जवाब ला जवाब अल्लाह ने फरमाया आदम ये सवाल कीते तो जवाब सुन ए पहली नजर सी आदम अलैहिस्सलाम दी इंसान दी अल्लाह दे अर्श उन्हां पाए अर्श दी पेशानी ते आवाज आई आदम अलैहिस्सलाम लौलाहु लमा खलक़तु बस इतना जवाब है अगर इस नाम वाला पैदा ना करदा कदी तैनू भी ना बन इस नाम वाला ना होता ते तैनू भी तर्जुमे लौलाहु लमा खलक़तु अगर इस नाम वाले ने ना होना होता मैं तैनू भी पैदा ना करदा आदम अलैहिस्सलाम हैरान नहीं हो गए है इनके सदके मैनू बनाया गया ते हुन कलमे दी तरतीब देखो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह कलमे दी तरतीब रब ने केडी बा कमाल बनाई इत्ते भी अल्लाह दा नाम इत्ते भी अल्लाह दा नाम विच मेरे मुस्तफा दा गोया मेरी जेरे नाकस से तेरी हिकमत आई है ओए वे रब ने फरमाया होगा सोना जे तेरा दुश्मन इधर आवेगा फिर भी अल्लाह तेरी हिफाजत करेगा इधर आवेगा फिर भी अल्लाह तेरी हिफाजत करेगा है फारूक बन के जिसकी हिफाजत हवा करे अरे वो शम्मा कैसे बुझे जिसे रोशन खुदा करे आदम अलैहिस्सलाम ने अल्लाह खालिक कायनात ने जन्नत के अंदर ठहराया बाबे आदम दा दिल नहीं लगदा अल्लाह रहंदा उदास हो जांदे अल्लाह खालिक कायनात ने बाबे आदम दी खब्बी पसरी विचों मां हव्वा नूं पैदा फरमाया मेरी मां हव्वा नूं अल्लाह ने बाबे आदम दी खब्बी पसरी बनाया दोए जी हो गए निकालेगा नबी है बात नबी हो जाएगी दोए जन्नत में अल्लाह ने पाबंदी लगाई फरमाया बला तकरबा कुरान दे रफ्त बला तकरबा हाजी शजरा आदम ऐस गंदम दाने दी मुख्तलिफ तफसीरां ने हजरत अल्लामा साहब बहुत बड़े तकड़े माशाअल्लाह ये दाने ऐवे गल्ला आलिम नहीं तकड़ा आलिम है मुदर्रिस इन्हें पूछ लो गंदम दाने के मुतालिक मुख्तलिफ तफसीरां ने अल्लाह ने फरमाया गंदम दाना देखो ये इंसानी नेचर यदि तो रोका जाओ तो गड़ा जाए है हम पकौड़े को हटाओ हट तो ये क्योंकि साडे बाबे आपने रब ने फरमाया ए गंदम दाना नहीं खाना आदम अलैहिस्सलाम जाना सोचते लेकिन इसकी कोई हिकमत होगी फिर तो शैतान भी जन्नत ही रहे फाज़ल्लाहु शैतान कुरान फरमाता है शैतान ने बाबे आदम ने अम्मा हव्वा दोनों को पहलाया फिसलाया कहने लगा अपने पति को रोके बाबे आदम अच्छा क्यों कहने लगा जी ये गंदम दाना तुसी खा लिया ना बस पक्के जन्नती हो जाओ पक्की जन्नती ये बात बाकी साडे जन्नत में निकलाण दा सबब ये बने लेकिन ਅਸੀਂ ਮੁੜ ਵੀ शैतान ਦੇ चेले बन जाते इन शैतान लिल इंसानियत अल्लाह कुरान ने फरमाया शैतान तोड़ा सब तो बड़ा दुश्मन है ਅਸੀਂ शैतान ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗੇ ਫਿਲਮਾਂ ਡਰਾਮੇ ਤਬਾਹਕਾਰੀਆਂ ਬਦਕਾਰੀਆਂ सब शैतान ਦੀ ਕਾਰਸਾਨੀਆਂ अल्लाह ਸਾਨੂੰ महफूज फरमाए जी बोलो इन्हीं साडे बाबे आदम ने माफ नहीं किया ਸਾਨੂੰ की माफ करे कुरान फरमाता है मेरे आका फरमाते हैं शैतान यजरी मजरी दम शैतान ਤੁਹਾਡੇ जिस्म ਵਿੱਚ ਐਵੇਂ ਚੱਲਦਾ ਜਿਵੇਂ ਖੂਨ ਹਰ ਵੇਲੇ ਗਰਦਸ਼ ਕਰਦਾ शैतान ਦਾ ਇਹ ਅਮਲ ਹੈ ताकत देती है तो
شیطان نے پھسلایا بہلایا کہ باب آدم نے گندم دانا کھایا. باب آدم حفاظت کا شیطان باب آدم گندم دانا کھا بیٹھے. میں بھی روک دیا نا بھی ہے دیوار دے اوٹے سے کوئی نہیں ویکھنا. ہر بندے دے نہیں جو سی کوئی مسئلہ ضرور ہے. اکڑ اکڑ دے ویکھنے کیونکہ انسانی نیچر کی روکا جاتے ضرور جاتے. اللہ خالق کائنات نے دو آدم علیہ السلام نے گندم دانا کھایا. دوستان یہ اللہ نے فرمایا ہے بیٹو اے آدم علیہ السلام جنتی لباس اتر گیا. آدم علیہ السلام نے اس وقت جنت کا لباس اتر گیا. اما حوا کا لباس باب آدم کا اللہ خالق کائنات نے زمین تے اتارا. زمین تے آپ آئے تے ہن آدم علیہ السلام دی نگاہ جھک گئیاں. آپ نے شرم مارے آسمان والے تکیا. 100 سال 200 سال 300 سال کتنے سو سال ایمان 300 سال سالوں سے 83 نکلا سے آدھے اپنے اللہ دے ولی سمجھنے لگ گیا ہے. میں خوف میں بڑا 83 تے بابا آدم 300 سال ہوئے. کتنے سو سال اچھی بولو نظر. آدم علیہ السلام 300 سال روندے رہے. نڑے اللہ دی بارگاہ دے اندر عرض کردے رہے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. تیرا میرا باپ آدم علیہ السلام 300 سال ہوئے آسمان وال 300 سال تک کیا کونی فرما دینے رب کی فرمائے گا اسی نکمیاں پاپیاں گناہگاراں دن بھی گناہاں دی نظر رات بھی گناہ کرنے صبح بھی گناہ کرنے شام بھی غفلت دی نظر کرنے پر کبھی رونا بھی نہیں آیا کبھی افسوس بھی نہیں ہویا. خوف خدا نہ شرم محمد دعوت فکر دے کے کہنا چاہنا حضرت مسلمانوں کدی کدی رویا کرو میرا ایک آنسو تیری بخشش کا ضامن بن جائے گا. دنیا دی محبت واسطے نہیں دنیا دے پیسے واسطے نہیں دنیا دی عزت شہرت واسطے رونا بیکار جائے گا. آج رونا چاہے کبھی خوف خدا وچ رویا کر کبھی عشق مصطفیٰ وچ رویا کر. اس واسطے سلطان العارفین سلطان او نے سبق دیا فرمایا کوک دلا متا رب سن لے کہ درد متا دیا آہی کوک دلا متا رب سن لے کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحر کا. یہ چیز امام غزالی رحمت اللہ علیہ مقاشفۃ القلوب دے اندر فرما دے حجت الاسلام امام غزالی اچھا تا دیاڑا ہوئے گا جہنم نیکاں وال بھی گناہگاراں والے پڑھ دیا ہے سارے دعائی دیں گے رک جا حضور فرما دے رکے گی نہیں. اچانک جدوں پریشانی حد کو بڑھ جائے گی آگ نیڑے آ جائے گی اس ویلے میری مصطفیٰ دی جلوہ گری ہو جائے گی. جدوں حضور آن گے نا تے جبرائیل علیہ السلام
پانی دا برائے مٹی دا پیالہ پیش کریں گے، لو سوڑائیں دے چھڑکو، حضور جو ہی چھٹا مارن گے جہنم دے اگر پیچھے نستی جائے گی، لڑتی جائے گی، بجھتی جائے گی، ٹھنڈی ہونی جائے گی۔ حضور فرمان کے جبرائیل کیڑے سمندر دا پانی لے کے ایڈی تحصیل کہ جہنم دے اگر جب اللہ نے 3000 سال تحکایا بھڑکایا جلایا تے اے ٹھنڈی ہو رہی ہے اس پانی کی تحصیل نہ۔ جبرائیل عرض کریں گے سونیا نہ کسی سمندر دا پانی ہے، نہ دریا دا پانی ہے، نہ نہر دا پانی ہے، نہ چشمے دا پانی ہے، نہ کسی پہاڑ تو اترا پانی ہے، نہ بارش دا پانی ہے، اپنی والے تیرے غلامہ دیا کھیاں دا پانی ہے۔ اچھی بولو سبحان اچھی بولو نا، ہر وقت کا اثرہ تجھے برباد نہ کر، آئی میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر، اللہ کرے رونا سنا نصیب ہو جائے، یہ بھی دولت ہی کوئی نہیں جہاں ہے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ میں نہیں فرما دے مولا ایماندار ایمان مانگ دے انہوں نے ایمان دے دے، کافروں نے کفر دے دے، سانو درد دل دا ایک ذرہ عطا کر دے۔ اچھی بولو آئیے سرکار دو عالم علیہ السلام نے غلاموں آدم علیہ السلام 300 سال روندے رہے، دن بھی رونا رات بھی رونا، کدے سجدے دے اندر سر جھکا کے رویا بابا آدم، کدی اتحیات بیٹھے رویا، کدے قیام دی حالت رکوع دے اندر رویا۔ دوستانی دی بابا آدم رو رو کے اللہ نو مناندا رہیا، عرض کردا رہیا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ بابا آدم روندا رہیا رب راضی نہیں ہویا، ڈائریکٹ منگ دے رہے مولا راضی ہو جا، مولا راضی ہو جا۔ 100 سال دے بعد تیرے میرے باپ آدم علیہ السلام دے دماغ دے اندر خیال آیا میں 300 سال منگیا ہے پر اللہ راضی نہیں ہویا، اج عرض کر دینے بے نیاز مولا، اج تیری بارگاہ دے اندر اس ذات دا واسطہ پیش کرنا مولا، جدوں میں سر اٹھایا سی، جدوں تو میرے ڈھانچے دے اندر روح نو کھوکیا تے میں اکھاں کھولیاں، جڑا نام عرش دے پاویا تے تیرے نام دے نال لکھیا سی۔ آدم علیہ السلام میں کرتے ہیں مالک کائنات خالق کائنات، تو جدوں میرے جسم میں جان دے اندر جان نہ پایا تے میں تک عرش دی پیشانی تے تیرے نام دے نال جس تیرے محبوب دا نام لکھیا سی، جن دے صدقے تو مینوں بنایا، زمین بنائی، آسمان بنایا، کائنات بنائی، شمس و قمر بنائے، برق و ثمر بنائے، حجا و چٹک بنائے، پہاڑ بنائے، دریا بنائے، لہرا ساحل سمندر شجر و حجر جمالات نباتات بنائے۔ اے مالک کائنات میں آج اس نبی دا واسطہ تیرے دربار گور بارش پیش کرنا مولا، میرے تے راضی ہو جاؤ۔ سنو سرکار دے غلاموں جو ہی حضرت آدم علیہ السلام کی زبان میں میرے نبی کا نام آیا، اللہ خالق کائنات نے توبہ بھی قبول فرمائی، رحمتہ دے دروازے بھی کھول پیش کیتا تھوڑے میرے باپ آدم علیہ السلام نے، ہوئی رحمتاں، ہوئی برکتاں، ہوئی کرم نوازیاں، ہوئی بخششاں، اور قیامت والے دہاڑے بابا آدم کلا جنت وچ نہیں جائے گا، ساڈے رنگے کروڑاں نکمیاں نوں وی نال لے کے جائے گا۔ اس واسطے کہنا رہنا دوستانی عزیز، یہ میرے کریم نبی دا نام صرف آپ نے اعتراض کیتا مولا کریم عثمان دا واسطے، او یارو اندازہ کرو جس نبی دے نام وہ دی ذات نو اللہ نے کیڑا باقرار بنایا ہوئے گا۔ اس واسطے اکثر بیشتر کہتا رہنا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بس بگڑے بھی بنا دیتا ہے نام محمد۔ ترجمہ پنجابی کر دینے دوستانی عزیز، تیرے نام وچ مولا رکھیاں شفاعت، تیرا نام لے جاندیاں بلاوانے، پڑھیے تیرا نام لے جاندیاں بلاوانے، شانا میرے نانے بدھائیاں تیرے دادیاں، شانا میرے نانے بدھائیاں تیرے دادیاں، عرشاں فرشاں چھوٹا جی بیٹے عوامی کی اطلاعات سبحان اللہ چھوٹی کم از کم فانی کسکری فضا سبحان اللہ گون جانے چاہیے، اچھی بولو سبحان اللہ۔ آپ دوستانی میں گل نہیں سمجھاؤں چاہیے
چاہیے سی کہ جڑے آپ رحمت لے کے آئے مدینے والا انہاں واسطے بھی رحمت بن کے آیا بولو سبحان اللہ آدم علیہ السلام نبی نے نا اور رحمت لے کے آئے حضور انہاں واسطے رحمت ثابت ہونے کے نہیں ہے پچھلی گل سمجھ نہیں آئی آدم علیہ السلام نے توبہ قبول کی جناب مصطفیٰ کا پتہ لگ گیا آدم علیہ السلام نے حضور دی رحمت و احسان نصیب ہو اس کو میں کہا کہ چلنا چاہنا ذرا ساتھ خاص کرتے حضرت نوح علیہ السلام جنہاں نو کائنات آدمی ثانی کے نام یاد کرتی ہے نوح علیہ السلام نے 950 سال بعد فرمایا 100 سال نہیں 200 سال نہیں 950 سال اللہ دے نبی واز کر دے رہے بیان کر دے رہے دوستان یہ ویسے تفسیرات کے اندر لکھی ہیں 1400 سال اللہ خالق کائنات نے نوح علیہ السلام کو عمر عطا فرمائی 1400 سال کی عمر جو رب دا نبی 950 سال تبلیغ کرداریاں تقریرا کرداریاں بیان کرداریاں اے بیان دے ویڑے بھی کوئی نہیں بلکہ دن بھی اللہ دا نبی واز کردا ہے راتاں نو ہی بیان کردا ہے اللہ دا قرآن فرماتا ہے دعوت قومی لیلہم ونہارا 250 سال اللہ دے نبی نے دن بھی کوئی نہیں رکھیا راتاں نو آرام بھی کوئی نہیں کیتا قوم سمجھا دے رہے ہو شیطانی راہ چھڑ دیو اور رحمانی رستیاں دے خوگر بن جاؤ صراط مستقیم کی عمل کر لو دوستان یہ دی مگر قوم بننی کوئی نہیں قوم بننی کوئی نہیں بلکہ اللہ دے نبی نے بالآخر تک آ کے پریشان ہو کے سر سجدے میں جھکایا آواز آئی میرے نبی کی منگل ہے اللہ دے پیارے نبی نوح علیہ السلام عرض کرتے نے ربی لا نظر علی الارض من القافلین کہ جتھے اللہ دا قرآن پڑھا جائے رحمتاں دے فرشتے بھی سنن واسطے حاضر ہوتے ہیں بولو سبحان اللہ اللہ دے پیارے نبی نوح علیہ السلام نے 950 سال بعد تنگ آ گئے ہم ہمیشہ 80 بندہ مسلمان ہوا جنہ نبی دا کلمہ پڑھیا دوستان یزید بالآخر نبی نے سر جھکایا کرتے نے بے نیاز مولا اس زندہ رہنے دے قابل کو نہیں تباہ کر دے برباد کر دے آواز آئی اے میرے نوح علیہ السلام اگر یہ دعا بن رہے تھے پھر ایک بیڑا بنائے کشتی بنا اللہ دے پیارے پیغمبر نے جنگل جا کر ٹھنڈے چیرے تختے بنائے کل ٹھوک کے اپنا بیڑا بنایا قوم کے سردار گزر دے نے انتظار کر دے کہندے نوح علیہ السلام اس بیڑے دا کی کرے گا ہوا دے وچ اٹھے گا یا آسماناں ول جائے گا یا درختاں دے اوپر تیرے گا اللہ دے نبی مزاج سے تیرے پر بیڑا بنا دے شام دے سائے ڈھل گئے بیڑا تیار ہو گیا آرام کرنے واسطے رب دا نبی گھر وچ چلا گیا جدوں دن ویلے آئے بیڑے دی حالت خراب نظر آئی ٹوٹ پھٹ کا شکار تختے الگ الگ دوستان عزیز رب نے نبی نے دوبارہ بیڑا بنایا آرام کرنے واسطے شام گھر چلے گئے جدوں تیجے دن آئے بیڑا تختے دوستان عزیز ٹوٹ پھٹ کا شکار نظر آئے بیڑا خستہ حالی دا شکار نظر آیا تیسرے سے اللہ دے نبی نے پھر بیڑا بنایا چوتھے دن آئے دوستان عزیز بیڑے دی تباہی نظر آئی ہے سارے پھٹے جدا جدا نظر آئے ہفتے گزر گئے مہینے گزر گئے بیڑا سلامت نہیں رہندو عرض کرتے ہیں یا اللہ تیرا فرمان بن کے میں بیڑا بڑھا دینا مگر مالک کائنات تیرا بیڑا سلامت کوئی نہیں رہتا آواز آئی پیارے نوح علیہ السلام کہ بیڑے دی سلامتی جان ہے تیرے سے سب کو اوپر والے تختے تے میرے یار محمد کا نام لکھ دے میرے یار کا نام لکھ دے دوستان عزیز پھر حضرت نوح علیہ السلام نے آج بیڑا بڑھایا آپ نے پھر شام جب آخری سب کو اوپر والے تختے تے تیرے کریم لجپال نبی رحمت للعالمین سونے دا نام لکھیا اگلے دن آئے بیڑا سلامت نظر آیا بیڑا خراب کوئی نہیں نظر آیا دوستان عزیز وہ بیڑا کیویں خراب ہو سکتا ہے وہ جدے سب کو اوپر والے تختے تے تیرے مصطفیٰ دا نام لکھیا جائے اس واسطے دعوت فکر دے کے کہنا چاہنا او میری سرکار دے غلامو اپنے سینے دے سنہا خانے دے اندر حضور دا نام لکھ لو سرکار دی محمد دا چراغ جلا لو یہ چراغ تیری اندھیر نگری والی قبر نو بھی روشنی دے سیلاب نال بھر دے گا دوستان عزیز میں دسنا ہے چاہنا میرے کریم نبی کو نواز سے رحمت بن کے آئے جنہیں آپ رحمت لے کے آئے اور میری سرکار سے غلاموں پھر کیوں نہ پڑھیے رحمتوں کے تاج والے پڑھ پڑھ رحمتوں کے
रहमतों के ताज आले गुल रहमतों के ताज रहमतों के ताज वाले दो जहां की लाज वाले दो जहां मेरे करीमा काले सलाम ने गुलाम नूरिया दा ताजदार ये मैं कि दोनों दी गल्लां पिया करना जेड़े आप रहमतां वाले जेड़े रहमतां दे समुद्र विच होता सन रहण वाले जेड़े रहमतां दे जहान विच रहण वाले जिब्राइल अलैहिस्सलाम हुजूर दी कदमां विच हुजूर दी बारगाह विच हाजिर हुए मेरे करीम नबी अलैहिस्सलाम ने फरमाया जिब्राइल जी सुनो फरमाया क्या तैनूं भी मेरी रहमत तो हिस्सा मिलिया कि नहीं बोलो सुभान अल्लाह नहीं जिब्राइल दरबार मुस्तफा हाथ बन ले तेरे कर दे कमली वाले हो ਤੁਹਾਡੇ ਆਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਜਦੋਂ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਅੰਜਾਮ ਵੇਖਿਓ ਬੜਾ ਡਰਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਅੱਲਾ ਕਿ ਮੈਨੂੰ ਬੜੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਹਸੀਨ ਸਜਦੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬੜੇ ਅਜ਼ੀਮ ਸਜਦੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬੜੇ ਬਾਗਾਤ ਨੇ ਮਿਸਾਲ ਸਜਦੇ ਨੇ ਪਰ ਮੈਨੂੰ ਕਦੇ ਇਤਮਾਨ ਨਹੀਂ ਹੋਇਆ ਡਰਦਾ ਰਹਿੰਦਾ ਸੀ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਹਾਲ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸੀ ਇਸ ਵਾਸਤੇ ਕੁਝ ਪਰੇਸ਼ਾਨ ਵੀ ਰਹਿੰਦਾ ਸੀ ਹਾਲਾਂਕਿ ਆਦਮ अलैहिस्सलाम दी बारगाह विच मैं हाजिर होया नूह अलैहिस्सलाम दी बारगाह च मैं हाजिर होया ईसा अलैहिस्सलाम तक जितने नबी आए मैं सारे नबियों दी बारगाह विच हाजिरी दित्ती है मगर मैं पुरसकून नहीं हो सकिया सोहणिया मैं डरदा रिया मैनूं खतरा सी कि रब नाराज ना हो जाए पर जदों तुसीं रहमतां दा ताज पहन के आए कमली वाले मेरे सारे डर ते खौफ दूर हो गए परेशानी ते गम लायक होने वाला कोई नहीं अंदाजा करो यार नूरिया दा ताजदार भी मेरे नबी दी रहमत दा हकदार बने हैं मिराज दी रात मेरे करीम आका अलैहिस्सलाम अल्लाह दी बारगाह के अंदर जा रहे हैं मैं किताबां के अंदर पढ़े है सोने नबी ने अचानक तकिया ते एक फरिश्ता नजर आया जिंदे नूरानी मलहूती पर कंधे हुए नजर आए बेचारा सहमिया डरिया परेशान हुजूर रुक गए ने सरकार ने फरमाया जिब्राइल इस फरिश्ते दी हालत किवें होई ए दे रब नाराज किवें होया एडा परेशान ते दुखियारा क्यों है मैं दावे नाल कहना चाहना ओ दुखी बंदे नु छड़ के यार बंदा के जा सकदा है पर मदीने वाला दुखियां नु छोड़ के अगे नहीं जाएगा छड़ सकता है मां बेटी भी छड़ सकती है हां दोस्त दुखी छड़ के अगे जा सकता है पर अपना होवे बेगाना होवे सरकार किसी दुखियारे नो छड़ के अगे नहीं जाने हुजूर दुख वंडन वाले जेड़ा जुमला मैं पहले पढ़या है कि दर्द वंडावे सारा नबी सीने लावे सारा नबी बड़ी सीने बोलो सुभान अल्लाह बेशक फर्क रख लो मौलवी अपना है बाहू आ गया नाथा अपने मुल्क दा अपनी सरजमीन दा है बाहू आ गया उन्होंने कहा सुभान अल्लाह दी सूरत दी दियो ना दियो पर मेरे करीम नबी अलैहिस्सलाम ने बुलाओ ये सरकार दी गल चंगी लगे ते सुभान अल्लाह बोलिया जरूर करो आज तक जाएगी अल्लाह राजी होगा सारे मिलके बोलो सुभान अल्लाह दे अंदर सब अल्लाह ज़्यादा नसीब फरमाए मदीने दे ताजदार दा बुजुर्ग होया गली दा मोड़ पड़े सामने हुजूर नो एक बडेरी मदी अम्मा बीबी ज़ईफ है कटरी बन के सवार दी कुएं दे अगे सड़क के किनारे सड़क के सेंटर च रहने वाली मेरी करीब नबी ने तकिया बेचारी लाचार मजबूर नजर आई है भी काफिर और हुजूर गए फरमाया अम्मा क्यों रोती है परेशान गमज़दा अम्मा रो के कह लगे सोनिया आने वाले बेटिया मेरे दुख दर्द नु बनावण वालिया क्यों ना रोवा खुद कमजोर ते गठड़ी बारी मैं तो चाई बोल न जावे ना कोई सखी साथी मेरा कि केड़ा तोड़ न जावे सारे बोलो सुभान अल्लाह मेरे करीम नबी अलैहिस्सलाम अम्मा दे कोल रुल गए ते सोने नबी ने फरमाया अम्मा घबरा नहीं गम ना कर परेशान आओ जिन्हां दे बोझ उठावण
مصطفی اٹھا لینا وا انہاں دے درد بڑھاون والا کوئی نہیں انہاں نوں میں سینے نال لگا لینا وا جی اماں پریشان نہ ہو تے صحیح دکھیاری کیوں ہے تیرے اسواں دی برسات اکھیاں وچوں چلن دی کیوں ہے اسی وجہ کی اماں کہن لگی پترا پتر بھی کوئی نہیں دھی بھی کوئی نہیں نیڑ دا رشتہ دار بھی کوئی نہیں مکے دی سرزمین تے رہن والیاں ابو جہل تے ابو لہب بڑے بڑے تکڑے کافر میں روزانہ آ کے سمجھا دی اماں مکے شہر دے اندر ایک ایسا نبی آیا ہے جدی نظراں دے اندر ایڈا کمال ہے جدے ول پیار نال تک لیندے او اپنا غلام بنا لیندا ہے بولو سبحان اللہ بڑی خاطر سرکار نے بیٹھے گلاں پیا کرے کہ گھر چ بولو سبحان اللہ سمجھن دے پچھلے بندے ہولی ہولی میری نظر کسی تک جائے نہ جائے حضور دی نظراں ساری جائے کائنات دے نظر چ بیٹھے تو بولو سبحان اللہ آؤ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا اماں روندی کیوں ہے پریشان کیوں اماں کہنے لگی ابو جہل ابو لہب عتبہ شیبہ تکڑے بھیڑ تے بڑے کافر مینوں روزانہ آن کے سمجھا دے اللہ اس مکے شہر کے اندر ایک ایسا بندہ بھی ہوئے نبوت کا دعویٰ کیتا ہے تے اللہ کہنا ہے کہ میں نبی ہاں میں سچا ہوں خدا کمال تکیے جندے ول پیار نال ویکھ لیندا ہے اونوں اپنا بڑھا لیندا ہے اماں کہن لگی میں کی دساں وے بیٹا ہے دھوکھی آکھ دے تھے کوئی ہے جادوگر بارا جڑا لگدا اودے متھے او بڑدا نفر بیچارا بڑے علماء تے اگنا والے اوتھے پنڈن دے نے میں سنیا ویکھ کے اونوں پتھر وی کلمہ پڑھ لے نعرہ تکبیر نعرہ میں سنیا ویکھ کے ترجمہ میں سنیا ویکھ کے انہوں پتھر بھی کلمہ پڑھ دے اواہ بولو دنیا کے اندر لکھے ہے جدوں حضور جلوہ گر ہوئے اس دھرتی تے 12 ربیع الاول شریف والے دہاڑے حضور نے قدم رنجا فرمایا اس کائنات عالم تے تے شیطان بڑا ہی رویا بڑی افواہ سارے چیلے چانٹے نکے بڑے سارے اکٹھے ہو تے کہنے لگے بابا شیطان کو کہنے لگے ابا حضور گرو گھنٹال دی تسی 1 لاکھ تک کم بیش 26,000 نبی ہے ایڈا نہیں ہوتا 1 لاکھ تے 26,000 نبی دا لاٹ تے مقابلہ کرنا آیا آج ایڈا روئی جا رہی تے نبی آخری اس بعد نبوت دا دروازے بند ہو جانے اس تو بعد کام ہی ختم ہے مقابلے مک جانے ایڈا کیوں روئی کہنے لگا تسی نہیں جان دے وہ اور تھے ہی اور سبحان اللہ اللہ کہ ہم نے ساری ذریت کی ساری اولاد کہنے لگی یہ فرق کیے وہ اور تھے ہوئی تھے نبی صلی اللہ علیہ وسلم فرق کیے وہ کہنے لگا انہا ہزارہ سال واز کی تھے بندے پیسات مسلمان ہوتے یہ نے جڑا اشارہ کرے گا بولے گا نہیں اشارہ کرے گا ادھر اشارہ کرے گا پتھر کلمہ پڑھ دے جانے گا ادھر اشارہ کرے گا درخت کلمہ سنا دے جانے گا بولو سبحان اللہ پڑھئے شان وکھرا آمنا دے لال دا شان وکھرا آمنا دے لال دا مل کے پڑھو شان وکھرا آمنا کیوں چلیے سامان بن کے کیوں بیٹھیے اماں دستی پئی ہے لوگ آنکھ دے تھے کوئی ہے جادوگر بارا جڑا لگدا اودے متھے ورنا نفر بیچارا بڑے علماء تے کلا والے اوتھے پڑھ رہے نے میں سنیا ویکھ کے اونوں پتھر وی کلمہ پڑھ لے میرے کریم نبی زیر لب مسکرائے کہنے لگے پترا میں اپنا دین دھرم نہیں چھوڑنا چاہنیا سوچیا روز روز دی کل نانا نہ رہے گا باس رکھ بجے کی باسری سامان بن کے مکہ ہی چھڑ چلنیا دیکھے پائیے تے رشتہ دار چھڑ کے چلنیا آبائی وطن چھڑ کے چلنیا جڑے بسیرا کرانگی زندگی دے باقی دن گزارانگی اس نبی کا سامنا میں کوئی نہیں کرنا ہوگا کلمہ میں کوئی نہیں پڑھنا حضور مسکرائے فرمایا اما
پھر اپنا سامان اٹھواؤ میرے ساتھ رکھ میں تینوں منزل تک لے کے چل رہا ہوں دوستان عظیم میرے کریم نبی علیہ السلام نے سامان اٹھایا نبوت دے گورے گورے کندیاں دے رکھیا اما لاٹھی ٹیک دی اگے چلیے اور منظر جدا بنے اگے اگے کافر بائی چلیے پیچھے پیچھے رب دا باہی چل آئے حلیمہ بید کھلا نہیں مقام چونو چرا نہیں یہ خدا سے پوچھ وہ کون تھے تیری بکریاں جو چرا گئے کریم نبی تشریف لے جا رہے ہیں جس سے منظر رکوڑنے والے بابے نبی تک کیا تھے میرے علی شاہ صاحب صاحب قلم حرکت بیچی آیا آپ فرمانے نے کوئی مسل نہیں ڈولن دی بولو سبحان اللہ کوئی مسل نہیں ڈولن دی چپ کر میرے علی اتجا نہیں بولن دی چپ کر میرے علی اتجا نہیں بولن دی سارے بولو سبحان اللہ سرکار پیچھے پیچھے جنگل کی آباد آ گیا وچکار آ گیا ماں کہنے لگی پترا میرا سامان روک دے میرا سامان اتار دے میری منزل آ گئی سرکار نے سامان رکھا تو واپس میں مڑ دینے اماں نے میرے کریم نبی دا دامن تھامیا دوستان عظیم بات تیرے بختان تو قربان جاوا تو کسے دنیا دار دا پلہ نہیں پکڑیا تو اللہ دے سونے یار دا پلہ پکڑیا جڑا دامن مصطفیٰ نال بستہ ہو جائے محروم رہ جائے نانا دامن مصطفیٰ سے جو لپٹا وہ یگانہ ہو گیا ارے جس کی حضور ہو گئے اس کا زمانہ ہو گیا اپنا نے سرکار دا پلو پکڑیا ہے میرے نبی کا دامن پکڑ کے کہنے لگے پترا سن لے چنچا پڑے آپ بھی بڑا چنچا ہے تیری عادتاں بھی بڑیاں سونیاں نے تیرا چہرہ بھی بڑا سونا ہے حضور روک کے فرمایا اماں بول کی کہنا چاہتی اماں کہنے لگی میں پترو میں تین بھی اس نبی دیا تمہیں کدی اس نبی دی نظرہ دا شکار نہ ہو جاوی کدی اس نبی دے سامنے نہ آوی نہیں تے تمہیں ہوندہ ہو جائے گا حضور مسکرا کے فرماون لگے اماں اس نبی دا نام تے دس دے اس نبی دی پہچان تے دس دے اماں کہنے لگی میں پترو اس نبی نو محمد دا نام نال یاد کیتا جاندا ہے اگوں ہس کے تے پھر بولا او بہر شرافت دا تمہائی جس تو نس آئی او میہاں نور وحدت دا پھر کے بول کے میرے کریم نبی علیہ السلام نے غلاموں میرے رجبال نبی نے مسکرا کے فرمایا کہ اماں جی دی وجہ تو مکہ چھڑ کے آئی ہیں پیکے پائیے سورے تے سارا کاروبار خاندان تے گھر بار چھڑ کے آئی ہیں تینوں منزل تک لے کے آڑو ہو کوئی نہیں محمد مصطفیٰ موجود نکل گئی اتروانی گھڑی ہاتھ جوڑ کے عرض کر دیے سونے ایک ہی بیان یہ کرنا ہے فرمایا تم اماں منزل لے کے میں خود مصطفیٰ کریم علیہ السلام آیا اماں روئی جا رہی ہاتھ جوڑ کے پھر سرکار سے خدمہ وچ تیرے کریم نبی علیہ السلام نے فرمایا ماں اجلا کر پہلے یہ دس یہ حالت ہوئی کہ میں بڑھ گئی انقلاب میں آ گیا اماں کہنے کی سونے پہلے کلمہ پڑھا پھر پہاڑی بیان کرا گی انقلاب آ گیا سوچ بدل گئی دوستان یہ اماں پھر اپنی زبان لڑا کھڑی ہوئے گی پانی کوثر دین دیو اگلی معاف کرو لجپال سدین دیو اگلی معاف کرو لجپال سدین دیو چھوڑ میں نو پڑا کلمہ پڑھیا سرکار فرما دینے بولتے صحیح کلمہ کیوں پڑھے یہ آخری ہوئے گی تیری تک کے ادا میں مرید ہو گئی تیری تک کے ادا میں مرید ہو گئی مل کے
اکبر تیری دید ہو گئی تیرا جائے نال نہیں پرچھاوا تینوں تکیا ماہی تے ساڑی دید ہو گئی حضور رونے رونے چھڑ کے کائنات کے عالم کوئی تے ایسا دربار ویکھیا وہ بیریاں دے لیے بھی جتھے پیار ہے حضور دا دربار میں بات ہی کر رہی اسی حضور رحمت ساری کائنات واسطے سرکار معراج جا رہے ہیں فرشتہ جس دے پر کٹے دکھی تے پریشان حضور روک کے فرمایا جبرائیل علیہ السلام جی سونا ان دیکھو کی خطا ہو رہی ہے کوئی نہ سوچے حضور کو پتہ کوئی نہیں حضور کو پتہ یہ سرکار پوچھ دینا تے سانوں نے کمان کیوں پتہ لگا حضور نے سانوں دسن واسطے تو پوچھے تاکہ جبرائیل بیان کرے گا میرے متیں کو پتہ جبرائیل علیہ السلام کی سوڑیا اس فرشتہ لکھاں فرشتہ دا سردار سی اللہ نے کسی بستی تے عذاب واسطے بھیجیا متعین کیا چند لمحے دیر کچھ دیر کر بیٹھا ہمارے الہی کو پورا کرو اللہ ناراض ہو گیا پر جل گئے پر کٹ گئے اور بے سود پیے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے عرض کی تھی بے نیاز مولا میں بھی رحمت کا تاج پہن کے آواں تے محروم رہ جائے مولا کریم سے کرم فرما دے اللہ خالق کائنات نے فرمایا سونیا زیادہ آئندے کو اسی کم نہیں لیندے عمل کوئی نہیں کروا دے تیری ذات ہے 5 بار درود پڑھے کرم نوازی ہو جائے بس 5 بار حضور درود پڑھے اوے کرم نوازی اوے فرشتہ کی سرداری باقی جنہیں ماتحت سے اسی طرح پر آگے سارا سسٹم باقی رحمت آ گیا سونا بھی دیس اجڑے وسا گیا اللہ خالق کائنات نے فرمایا سونے تے رحمت بنایا طائف دی وادی کے اندر ظالمان پتھر مارے حضور پر دعا کوئی نہیں کیتی اس میدان دے اندر میرے کریم نبی علیہ السلام نے دندان مبارکہ شہید ہو گئے سرکار نے دعا کوئی نہیں فرمائی دوستان دی مکے دی گلیاں کے اندر میرے مصطفیٰ دے رستے سے کانٹے بچھائے گئے حضور نے دعا کوئی نہیں فرمائی مکہ نے کپڑے پاک بھی میرے کریم نبی علیہ السلام نے مبارک کر کو زخمی کر چھڑیا حضور نے دعا کوئی نہیں فرمائی اور ظالم گندگی تے ڈیر پھینکن والے سرکار نے رات تکلیفاں دین والے میرے کریم نبی نے انہاں واسطے دعا نہیں فرمائی بلکہ فرمایا انی کو استرحما لم اباس نبابا او کائنات کے لوگوں میں کسی واسطے رحمت بن کے نہیں آیا میں تے سارے واسطے رحمت بن کے آیا اللہ نبی پاک دا حوصلہ آخری جملہ مل کے پڑھ لو اللہ نبی پاک دا حوصلہ گالیاں سن کے بھی مسکرا اپنے گناہگار امتیاں واسطے نہیں حضور کے نبیوں واسطے سبحان اللہ میرے مصطفیٰ کریم علیہ السلام سید غلاموں حضور صحابہ واسطے رحمت فرشتوں واسطے رحمت پہلیاں واسطے رحمت پچھلیاں واسطے رحمت حضور گناہگاراں واسطے رحمت نیکوکاراں واسطے رحمت جتھوں تک اللہ دی خدائی ہے اتھوں تک میرے مصطفیٰ دی رحمتاں دے دریا یاد رکھو حضور دی رحمت آج بھی اس چیز دی علامت ہے حضور آج اپنی زندگی دے اندر نہیں آج بھی حضور رحمتاں دے اسی طرح دریا چل رہے کیونکہ اسی ہاں رحمت لین والے حضور نے رحمت دین والے یہ کی ہو سکتا ہے کہ بیکاری ہوئے جو داتا نہ سوالی ہوئے جو دین والا شہنشاہ نہ ہوئے اگر آئے سوالی حضور دی رحمت دے بیٹھے جوڑیاں پھیلا کے حضور رحمتاں دین والے آج بھی موجود نے اور اپنے غلاموں کو رحمت اللہ نواز رہے ہیں اس سے جملے سے ختم کرنا ہو کوئی رحمت نہ ہوگا درمیان میں ابھی
آگ لگ جائے سارے جہاں میں یہ میلاد کی محافل اے سرکار دے غلام نجیس منانا اے میرے آقا علیہ السلام کی آمد تے خوشیاں کرنی ہے صرف اللہ نے غریب سنیے اور عطا فرمائے اپنے مقدر ناز کریا کرو اللہ خالق کائنات نے سازی عقیدہ نصیب فرمائے دعا کرنا اللہ سب دی حاضر قبول فرمائے اللہ اس ویڈیو نو سے قیامت تک حضور دے ذکر دی برکت نشاد و باد فرمائے اللہ کمال دی یار والے نسل نبی شیعہ مصطفی دا جام نصیب فرمائے اللہ آپ سب دیوانے دی خیر فرمائے گھر بار دی خیر فرمائے اللہ سب نمازی بنائے سنت مصطفی دا پابند بنائے اللہ کریم سانو اچھے اخلاق کا مالک بنائے اور حقوق اللہ حقوق العباد کے کما حق ہو عمل پیرا ان کی توفیق و ہمت نصیب فرمائے آمین بے جائے